تے آقا فرماندے نے من آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ، جنہوں مرن لگیا کلمہ نصیب ہو گیا وہ ڈائریکٹ جنت داخل ہو گیا۔ ایتھے قوم الٹی جمی ہے، یہ مرن تو بعد منجی دے پاوے پھڑ کے آندے نے کلمہ شہادت، پڑھ دے پڑھ دے ککھ نہیں، نہ کسے نبی کولوں ثابت، نہ کسے صحابی کولوں، نہ تابعی کولوں، نہ تبع تابعی کولوں، پاوے پھڑے نے کلمہ شہادت، یہ دا وجود ہے۔ نبی پاک نے فرمایا بندہ مرن لگے کول کھلو کے پڑھو، انہاں مرن تو بعد کیا نہیں، مرن تو بعد ہاں کہنا کلمہ شہادت۔ نبی علیہ السلام نے فرمایا اذان پڑھن تو بعد درود پڑھو، انہاں کہا نہیں پہلو پڑھنا ہے، الصلاۃ والسلام علیہ پہلو پڑھنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سری لیٹ کرو تے افطاری، انہوں نے کہا افطاری جلدی نہیں کرنی، لیٹ کرنی۔ پوری روح زمین تے اس حدیث تے عمل کردا ہے تے صرف اہل حدیث کردا ہے۔ اللہ دا شکر ہے اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے اس حدیث تے عمل کون کردا؟ اللہ اللہ، مینوں تے شک ہے کہ نماز پڑھ کے وضو نہ شروع کر دین، قوم دا پتہ کونی نا، وہ بول دے نہیں، قوم الٹی جو جمی ہے۔ وہ ایک پنگی سی نا، پنگی، وہ لوٹا وگدا ہی پنگی بند سی، وہ پنگی کہن لگا جدوں پنگی وگیا وہ تو لوٹا مک گیا، اگلے دن آندا لوٹیا تیرا اج میں علاج سوچ کے آیا، اج میں استنجا پہلو کرنا ہے تے ٹٹی بعد کرنی ہے، پخانہ بعد کرنا ہے، اج تیرا علاج سوچ کے آیا۔ اس قوم نو پٹھے ہون دی عادت پئی۔ بسم اللہ الرحمن الرحیم وما جعلنا لبشر من قبلك الخلد افإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ انسان کا جسم کیا ہے جس پہ نازاں ہے جہاں، ایک مٹی کی عمارت، ایک مٹی کا مکان، خون کا ہے اس میں گارا اور اینٹیں ہیں ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان، موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی، جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا، تیریاں میریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا موی ٹہ پینا، صدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو کچھ گزرے گی جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا، تیرا میرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے کہے گا لمن الملک اليوم، دسو آج بادشاہی کدیئے، 40 سال تک اللہ یہ الفاظ کہیں گے، پھر خود ہی کہیں گے للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی ہے۔ درود و سلام
امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر الاولا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے ماشاءاللہ رمضان نواں گزرے ہے، اور رمضان تو بعد یہ پہلا جمعہ ہے، تے اللہ دا بڑا کرم ہویا ہے کہ جس مالک نے ایتکا سانو 5 جمعے رمضان عطا کیتے ہیں، اور میں دعا کرنا اللہ دے سامنے کہ اللہ رمضان دے روزے، قیام، اذکار، قرآن دی تلاوت، رکوع، سجود، صدقات و خیرات، افطاریاں، سریاں، اللہ سارا کچھ ہی اپنی بارگاہ قبول کر لے، اور ساڈے سارے دی کامیابی اور کامرانی دا اس رمضان نو سبب اور ذریعہ بنا، اچھی کہہ دو آمین۔ تو میرے ذمہ مضمون موت اور قبر دے حوالے نہ لگایا گیا ہے۔ میں قرآن پاک دیاں 2 آیات پڑھیاں نے کہ کوئی انسان اس کائنات ایسا نہیں کہ جیڑا ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہے۔ جیڑا انسان پیدا ہویا ہے وہ مرن واسطے پیدا ہویا ہے، زندہ رہن واسطے نہیں۔ دنیا دے اندر ہر چیز دی وارنٹی موجود ہے، انسان دی کوئی وارنٹی نہیں۔ پتا ہے کہ رات نو ستیا پیا سویرے اٹھنا بھی ہے کہ نہیں۔ اگلے دن دی گل ہے، ساڈے فیصلہ آباد بلکہ جماعت دے بہت بڑے قاری نوید الحسن صاحب رحمت اللہ علیہ تلاوت کر کے اسلام آباد تو اگو کراچی جا رہے نے، ناشتہ چنگا پلا کیتا ہے، سر درد تک نہیں ہے، تے جا رہے نے اسلام آباد ایئرپورٹ تے، ساڈے قاری شفیق صاحب نے وہ چھڈن واسطے جا رہے، ناشتہ چنگا پلا کیتا ہے، کوئی ایسا مسئلہ ہی نہیں، لیکن ایئرپورٹ پہنچے ہی نہیں تے راہ چ اٹیک ہویا، 1 منٹ بھی نہیں لگا تے روح پرواز ہو گئی۔ یعنی انسان دی وارنٹی نہیں، دنیا دی ہر چیز دی وارنٹی موجود ہے۔ تے نالے جڑا انسان آیا نا دنیا تے آیا ہے، یہ جان واسطے آیا، پانڈا بنے ہیں انہیں ٹہنا ہی ٹہنا ہے۔ جیڑی عمارت بنی ہے انہیں مسمار ہونا ہی ہونا ہے، جیڑا پھل کھلے ہے انہیں مرجانا ہی مرجانا ہے، تے جیڑا انسان آیا ہے فیصلہ آبادیوں نے جانا ہی جانا ہے۔ پاویں 100 سال زندگی ہوئے، پاویں 1000 سال ہوئے، حضرت نوح علیہ السلام دی زندگی حافظ ابن کثیر نے البدایہ 1780 سال لکھی ہے، لیکن اس تو بعد پھر بھی موت ہی آئی۔ جس طرح صحیح بخاری چ روایت آندی ہے، حضرت موسیٰ علیہ السلام نو کولنا اللہ نے فرشتہ بھیجیا بھی جاؤ موسیٰ دی روح قبض کر کے، انہیں اجازت نہ لئی، سیدھا ہی نبی موسیٰ دے گھر جا وڑے انسانی شکل چ۔ انہیں کہا موسیٰ جی تساں رہنا ہے کہ جانا ہے؟ تے نبی موسیٰ علیہ السلام کہنے لگے عجیب آدمی نے دروازہ بھی نہیں کھڑکایا تے سیدھا ہی اندر آ گیا ہے۔ نبی موسیٰ جلالی طبیعت دے مالک سن، انہوں نے ماری چپیڑ ڈیلا کٹ چھڑیا، وہ ڈیلا جدو نکل گیا ڈیلا تلی تے رکھیا، اللہ دے کول گیا، اللہ ہی تہاڈا جڑا نبی وہ تے بڑی جلالی طبیعت دے مالک نے، میں انہوں نے پوچھا تہاں جانا ہے کہ رہنا ہے؟ انہوں نے مجھے چپیڑ مار دیتی ہے۔ فرمایا اجازت لئی ہے نہیں؟ فرمایا جاؤ، اللہ نے اپنی قدرت نہ دا ڈیلا فٹ کیتا، فرمایا ہون دوبارہ جاؤ تے جا کے نا میرے موسیٰ نے کہو کہ بیل دی کنڈ تے ہاتھ رکھے، جننے وال ہاتھ دے تھلے آؤن گے نا میں انہیں سال زندگی عطا کر دیاں گا۔ تے پھر ہے موت ہی، فرشتہ پھر آیا جناب اللہ نے بھیجے ہے، تے اللہ کہیں نے بیل دی کنڈ تے ہاتھ رکھو، جننے وال آؤن گے نا تھوڑے ہاتھ تھلے میں انہیں سال زندگی دے دیاں گا۔ تے پھر کی ہونا ہے؟ پھر ہے موت ہی۔ تے نبی موسیٰ نے انہیں سال زندہ رہ کے کرنا بھی کیے تو ہونے ہی لائیا، ہونے ہی لائیا۔ موت کسے نبی ولی نو معاف نہیں کر دی۔ حضرت آدم علیہ السلام تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک کوئی نبی بھی دنیا تے نہیں رہا، ایک وقت آئے گا نبی عیسیٰ نو بھی موت آ کے رہے گی۔ حضرت عیسیٰ تو لگ کے آمینہ دے لال تک کوئی نبی کائنات دے اندر رہن واسطے نہیں آیا،
جے ساڈے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رہن واسطے نہیں آئے تے میں تے تو کس باغ دی مولی ہاں؟ قرآن دا اعلان سنیے پیغام رب العالمین فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا کوئی بشر جیڑا ہے وہ کائنات چ ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ میں تے پڑھ رہا سا نبی سلیمان علیہ السلام ایسے نبی نے جنہاں نو اللہ نے پوری کائنات دے اندر حکومت عطا کی تھی۔ 4 بندے ایسے نے جنہاں نو اللہ نے پوری دنیا چ حکومت دے چھڑی سی۔ انہاں دے اندر نبی سلیمان، ذوالقرنین، بخت نصر تے نمرود، 2 کافر نے 2 مسلمان نے۔ انہاں نو اللہ نے پوری کائنات دے اندر حکومت عطا کر دی تھی۔ نبی سلیمان علیہ السلام دی شہانہ زندگی ہے، اس طرح کر کے تخت تے بیندے نے تے ہوا نو آندے نے میرا تخت چوک کے فلانی جگہ تے پہنچا دے، وہ پہنچا دین دیئے۔ ایک دن نبی سلیمان اپنے وزراء سمیت تخت دے اتے بیٹھے، ہوا نے تخت چکیا، ایک بندہ سامنے کھڑا ہے، آندہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ کیا شانہ نے نبی سلیمان دیاں۔ نبی سلیمان نے سبحان اللہ سنیے، ہوا نو آندے نے میرا تخت تھلے رکھنا۔ فرمایا کون سی جنہیں کلمے کہے نے سبحان اللہ۔ نبی سلیمان نو بندہ کہندہ ہے جی میں کہے نے تھوڑی شان و شوکت ویک کے تھوڑا مقام ویک کے نبی سلیمان آندے نے سبحان اللہ کہن والے آ نبی سلیمان بھی نہیں رہنا، نبی سلیمان دا تخت بھی نہیں رہنا، لیکن تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی۔ اس واسطے کیا نا نیک صالحات جڑے اعمال نے نا سبحان اللہ و بحمدہ ذکر اذکار جڑا کرنے اے باقی رہے گا۔ مال بھی دنیا چ رہ جانا ہے، اولاد بھی دنیا چ رہ جانی ہے، اولاد بھی فنا ہو جائے گی، مال بھی فنا ہو جائے گا۔ اس واسطے میرے دوستو اس زندگی محدود ہے، اگے جڑا سفر شروع ہونا ہے وہ لا محدود ہے۔ اللہ اللہ وہ دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے۔ اللہ پاک فرماندے نے قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ اللہ پاک دا قرآن کہندہ ہے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، کوئی انسان بھی ایسا نہیں جنہیں موت دا ذائقہ نہیں چکھنا۔ اللہ اللہ جیڑا روح چیز ہے انہیں ایک دن بے جان ہونا ہی ہونا ہے۔ قرآن دا ایک اور مقام فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے تے ہر انسان نو او دے پورے پورے عملان دے اجر دیتے جان گے۔ فمن زحزح عن النار، ایتھے دنیا چسی آنے ہاں جدے کو گڈی چنگی ہے بڑا کامیاب ہے، جدی کوٹھی چنگی ہے بڑا کامیاب ہے، جدا کاروبار چنگا ہے بڑا کامیاب ہے، جدی برادری کنبہ قبیلہ اچھا ہے بڑا کامیاب ہے، جدے کول صدارت وزارت ہے، ایم پی اے دی سیٹ ہے، ایم این اے دی سیٹ ہے، وہ بڑا ہی کامیاب ہے۔
ہے، لیکن قرآن کہندا ہے اللہ دے ہاں کامیاب کون ہے؟ فرمایا فمن زحزح عن النار، جڑا جہنم دی اگ دے کولوں بچا دیتا گیا، وادخل الجنہ تے جنت چ داخل کر دیتا گیا، فقد فاز، اے بندہ کامیاب جے۔ قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي، اللہ آندے نے اسی تے فرشتے دی ڈیوٹی لا دیتی ہے، او دا کام ہی جانا کڈنا ہے، ہور او دا کام ہی کوئی نہیں۔ وہ آؤندا ہے ماواں دیاں گوداں چ کھیڑ دے بچے لے جاندا ہے، وہ آؤندا ہے پیوواں دے کولوں جوان پتر کھو کے لے جاندا ہے، وہ آؤندا ہے بہناں دے کولوں ویر کھو کے لے جاندا ہے، وہ آؤندا ہے بچیاں دے کولوں باپ کھو کے لے جاندا ہے، بیوی دے کولوں خاوند کھو کے لے جاندا ہے، سارے کول بیٹھے ہی رہ جاندے نے۔ بابا جی آندے نے نا، آندے نے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، اوے موت آئی سب چھوڑ اللہ کے تے قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئل واساں تے اوڑ کے تھوں جانا، اوے کر کچھ قبر قیامت لئی جتھے ہی نے ٹکانا، تے نقشہ رحمان کھچ دے۔ پارہ 27ویں سورت جڑی یہ سورہ واقعہ ہے، اللہ فرماندے نے فَلَوْلَا اِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا إِن كُنْتُمْ غَيْرَ مَدِينِينَ تَرْجِعُونَهَا ان کنتم صادقین۔ ایتھے ادھر میرے وال ویکھو، حلق چ جان پہنچ گئی ہے۔ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ، سارے کول ہی بیٹھے نے، تیری چار پائی دے چفیرے، بہناں بھی بیٹھیاں نے، ماں باپ بھی، بڑھا پیو بھی بیٹھا ہے۔ پیو آندا ہے او پترا واریاں تے میریاں سن لے کے توں ٹر چلے ہیں، جانا تے میں سی، میری چار پائی نو کندھا توں دینا سی، تے بڑھے پیو دے کندھیاں تے وزن پا کے ٹر چلے ہیں۔ اتوں آواز آؤندی ہے بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندا ہے؟ اے میرا قانون ہے کہ بڑھے پیوواں نو جوان پتراں دیاں میتاں چکنیاں ہی پہ جاندیاں نے۔ مان دیئے پترا تیرے پیشاب تے پخانے دیاں بدبوواں اجے میرے ناخنا چو نہیں گئیاں، تے خوشیاں دین تو پہلے ہی جدائیاں دے کے ٹر چلے ہیں۔ بیوی آندی ہے یہ بچے ابو کنوں کہن گے، بہناں دیاں نے ساڑھے سراں تے پیار کون دے گا؟ دھیماں پیاری تے باپ پیارا رو رو نیر بہاوے، آکھن بول بچا ایک واری ہن بولن تیرا پاوے، ہن کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی، اوے مار مروڑ کے بن لے چلے یہ رب دے سخت سپاہی، اللہ دے میں سارے چوئی جان کٹ لئی ہے۔ ترجعونہا، دنیا دے سارے بابے کٹھے کرنا جنہیں بھی ہے نہیں فیصلہ باد دے، جڑے آندے نے ہی مشکل کشا تے حاجت رواواں، سارے بابے کٹھے کر، دنیا دے سارے ڈاکٹر کٹھے کر، دنیا دے سارے حکیم کٹھے کر، سارے مل جو اللہ نے جیڑی جان میں کٹی ہے انہاں نو کہہ واپس ہی لٹا دے۔ ترجعونہا،
इन कुंतुम स्वादिकीन, इन्हां नूं कह वापस ही पा देण। ते मेरी कड्डी जान नूं कोई वापस पा नहीं सकदा, ते जेड़ी जान विच मेरे तो इलावा उन्होंने बाहर कढ़ कोई नहीं सकता। तो फिर मुश्किल कुशा कौन है? एक होर कुरान दा मुकाम सुन लो ना, अल्लाह फरमाते ने कल्ला इज़ा बलगति तराकिया वकीला मन राक। इत्थे पहुंची है ना जान, ते रा के रुकिए विचों आंदा यार इथों दम करने वाले दा ही पता करो, आन के साडे अब्बे नूं दम ही कर दे ते मौत दे शिकंजे को इहदी जान छुट जाए। हुण किसे काहिन ते किसे दम करने वाले दा दम भी नहीं चलदा पिया, किसे हकीम दी पुड़ी काम नहीं करदी पई, किसे डॉक्टर दा टीका काम नहीं करदा पिया, किसे दी दवाइयां बेअसर हो गई ने। वज़न्ना अन्नहुल फिराक वल्तफ़ति साक़ु बिस्साक़। पता की आंदे ने यार लत्तां हिलाण दिया, कदी लत्तां तां करदा कदी ठां करदा, फड़ के लत्तां ते फड़ो यार। ये हुण जेड़े तेरे अपने ने ना, जिन्हां वास्ते हलाल हराम दी तमीज, ये तेरियां लत्तां फड़ के तेनू मरवाण डे ने। आंदे नहीं बाबे इन्हां दियां लत्तां फड़ के सीधियां करो भाई, इहदे बाजू फड़ के सीधे करो, ते लत्तां फड़ के रखो, हलाए ना। ये रूह लगी है निकलन, ते जग्गां दे पीर फरमांदे ने जदों बंदा मर रहा उहदे कोल खलो के उची उची कलमा पढ़ो, ओनू ना कहो तू कलमा पढ़, किते सकराते मौत च इनकार ही ना करदे मैं नहीं पढ़दा। ओनू नहीं कहना तुसी पढ़ो, थोड़े पढ़न की वजह तो ओदी जबान ते कलमा जारी हो जाए। ते आका फरमांदे ने मन आखिरु कलाम ही ला इलाहा इल्लल्लाह दाखल अल जन्ना, जिन्नू मरन लग्या कलमा नसीब हो गया वो डायरेक्ट जन्नत च दाखिल हो गया। इत्थे कौम उल्टी जमी है, ये मरन तो बाद मंजी दे पावे फड़ के आंदे ने कलमा शहादत, पढ़दे पुढ़दे कख नहीं, ना किसी नबी कोलों साबत, ना किसी सिहाबी कोलों, ना ताबी कोलों, ना तबा ताबी कोलों, पावे फड़े ने कलमा शहादत भी दा वजूद है। नबी पाक ने फरमाया बंदा मरन लगे कोल खलो के पढ़ो, इन्हां मरन तो बाद क्या नहीं, मरन तो बाद अहां कहना कलमा शहादत। नबी अलैहि सलाम ने फरमाया अजान पढ़न तो बाद दरूद पढ़ो, इन्हां कहना नहीं पहलू पढ़ना है, अस्सलातु वस्सलामु अलैहि पहलू पढ़ना। नबी अलैहि सलाम ने फरमाया सरी लेट करो, ते अफ्तारी इन्होंने कहा अफ्तारी जल्दी नहीं करनी, लेट करनी। पूरी रूए जमीन ते इस हदीस ते अमल करता है, तो सिर्फ अहले हदीस करता है। अल्लाह का शुक्र है अगर जमीन की धरती ते अहले हदीस ना होंदे, इस हदीस ते अमल कौन करता? अल्लाह अल्लाह। मैनू तो यह शक है कि नमाज पढ़ के वुजू ना शुरू कर दे, कौम का पता को नहीं ना, वो बोलते नहीं, कौम उल्टी जो जमी है। वो एक भंगी सी ना, भंगी वो लोटा वगदा ही, भंगी बंद सी। वो भंगी कहन लगा जदों भंगी वगया उदों लोटा मुक गया। अगले दिन आंदा लोटिया तेरा अज मैं इलाज सोच के आया, अज मैं संजा पहलू करना है, तो टटी बाद च करनी है, पखाना बाद च करना है, अज तेरा इलाज सोच के आया। इस कौम नू पुठे होने की आदत पई। नबी पाक ने फरमाया बंदा मरन लगे उहदे कोल खलो के कलमा पढ़िया कर। ते बाबा जी पता की आंदे ने, आंदे ने मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेरा है, और जेड़े टुर गए नहीं उन्हां दे कोल असां जाना है, उन्हां साडे कोल, उन्हां साडे कोल नहीं आना। और मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेरा है, इथों नजर बचा के टुर चलिए अगे सफर बड़ा लमेरा है। जा वेख कबर दी वादी नू आबादियां दी बर्बादी नू, ओए छड़ दुनिया दी गम शादी नू, इथे पाइयां विच नखेड़ा है, इथे कबरां दे ढेर उचेरे नी, दस थले वसदे केड़े नी, ओए कई तेरे ते कई
میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ اے دعا کریا کرو رب اگے تنہائی چ بیٹھ کے نا اللہ اسلام تے زندہ رکھی ایمان تے فوت کری خدا دی قسمیں مرن لگیا کلمہ نصیب ہو گیا لیکن ایک گل یاد رکھو مشرک نو کلمہ نصیب نہیں جے ہوندا بے نماز نو کلمہ مرن لگیا نصیب نہیں ہوندا بد عمل نو نصیب نہیں ہوندا جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڈی اللہ سارے نہیں ساڈی لگی توڑ نبھا اللہ ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے اللہ اللہ جان پہنچیے حلق دے اندر اللہ لاندہ دم کرن والے دا پتہ کرو اے دیاں پنڈلیاں پچ ملا دیو تے ہن کی آندہ ہے فلا صدق ولا صلی نہ میں نماز پڑھی تے نہ میں اللہ دے راج خرچی کیتا ہون آندہ ہے جدو ہی آنے ہاں نماز پڑھو اور مولوی جی ٹائم ہی نہیں ہوندہ نماز کی پڑھی ہے تو ہی تے ویلے ہو سوائے بانگا کہن تو یا نماز پڑھن تو تھانو تے کام ہی کو نہیں سانو 100 کام نے ہون جان ایتھے پہنچی انگوٹھا رکھیا فرشتے نے آندہ فلا صدق ولا صلی ولیکن کذب وتولی اللہ اکبر کبیرہ اپنی زبان چو کہی جا رہے ہے میں تے اللہ دی کوئی گل منی نہیں اتو آواز آؤں دی ہے اولا لکا فاولا ثم اولا لکا فاولا محدثین آندے نے اللہ 4 لانتاں بے نمازی تے پاندے نے وہ بے نمازہ تیرے تے لانت ہوئے تیرے تے لانت ہوئے پھر تیرے تے لانت ہوئے پھر تیرے تے لانت ہوئے بے نماز مرد ہے جہنم دے فرشتے گلیز ترین ٹاٹ لے کے یہ دے سرانے کھلوتے ہوندے نے فرشتہ روح قبض کردہ ہے گلیز ٹاٹاں چے دی گندی روح نو لپیٹے آ جاندہ ہے آسمان تے کھڑے آ جاندہ ہے آسمانہ دے دروازے بھی بند ہو جاندے نے آسمانہ دے اندر بوواں پھیل جاندیاں نے آقا فرماندے نے اللہ پاک حکم دیندے نے اے دی روح نو سجین دے اندر سٹ دیو پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے یارویں جنہ دے نا دی کھائی جاندی ہے آندے نے بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو بے نماز مر گیا ہے اللہ اکبر کبیرہ ایدہ جنازہ نہ پڑھاؤ بے نماز مر گیا ہے انہوں مسلمانہ دے قبرستان چے دفنی نہ کرو یہ بے نماز دی بھی کو زندگی فرمایا دی روح دے جسم چو ایویں نکل دیئے میرے تھوڑے پیرو مرشد فرماندے نے جس طرح مل مل تا ڈبٹا ٹینگرہ تے پا کے کھچیا جائے تے لیر ہو جاندہ ہے اس طرح فرشتے جڑے نے بے نماز دے منہ تے تماچے مار دے نے آندے نے خبیث روح نکل یہ دے جسم چو جدو روح جدا ہوندی ہے دا جسم بھی لیرہ لیرہ ہو جاندہ ہے لیکن تسی تے ویندے نہیں نا تے دوجا خوش نصیب نمازی بھی ہے یہ نمازی دا مقام بڑا ہے کئیاں نے صرف رمضان چی ہن روزے رکھے نے تے نمازاں پڑھیاں پورا سال ہن قرآن پڑھن تو چھٹی روزہ رکھن تو چھٹی اور اس تو بعد قرآن پڑھن تو دعا کرن تو صدقات تو خیرات کرن جی رمضان چو پیسے دے چھڑے نے ہن ضرورت ہے آنے آگے نہیں بولو اچھا منو اپنی ایمانداری نہ دسو سمجھدار نیک بندے آئے ہو ماشاءاللہ جمعے چ نبی پاک نے رمضان تو علاوہ روزے نہیں رکھے بولیے ذوالحج دے 9 روزے رکھے نے نبی پاک نے شبان دا ادھا مہینہ روزے رکھے نے ہر سوار جمعرات دا روزہ نہیں چھڑیا 13 14 15 ایام 20 دے ہر مہینے روزے نہیں چھڑے یوم عرفہ نہیں یوم عاشورہ نہیں چھڑیا پورا سال نبی پاک نے روزے رکھے نے آج بھی عرب دے اندر سوار جمعرات نو بڑی کثرت نہ لوگ مکے مدینے چ روزہ رکھ دے باقاعدہ طور تے دسترخوان لگ دے آپ نے پورا سال اچھا رمضان چا آپ نے نوافل پڑھے نے پورا سال تہجد نہیں پڑھی بولیے پڑھی ہے نا اگر رمضان چ منگے ہے تے پورا سال بھی منگے ہے
رمضان چ خرچ کیتا ہے تے پورا سال ہی خرچ کیتا ہے، رمضان چ قرآن پڑھیا تے پورا سال ہی پڑھیا ہے۔ اللہ اللہ، آئیے رمضان دے اندر اگر میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام نے دعوتاں کیتیاں نے افطاری دیاں تے پورا سال ہی آپ نے کیتیاں نے، اتو آواز آؤں دی ہے رمضان جیسی زندگی تو بنا لے تے عید جیسی موت میں دے دیاں گا۔ وہ سمجھ آئی جے؟ رمضان جیسی زندگی تو بنا لے تے عید جیسی موت۔ پھر جدوں موت آئے گی جنت دا فرشتہ آئے گا، انہاں دے کول جنت دے فرشتیاں کو جنت دے بہترین رومال ہونگے بڑے خوشبودار، تے ایسرا نا تیری روح تیرے جسم چو ایویں نکلے گی جویں مشک دے وچوں آسانی نہ پانی نکل جاندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اللہم جعلنا، اللہ سانو بھی انہاں لوکاں جو کری۔ فرشتے کھڑے نے، تیری روح نکل دیئے پئی تے پتہ کی آندے نے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ منو کیڑے ویلے یاد آئے حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی عنہما، انہاں دی قبر طائف دے اندر مسجد بھی ہے، لائبریری بھی ہے، اس لائبریری چ آج بھی وہ پتھر پے نے جنہ پتھراں تے میرے عبداللہ بن عباس نے اپنے ہاتھ نہ قرآن لکھیا سی۔ انہاں نے جدو موت آئی نا، فوت ہوئے، نہلا کے کفن دے کے رکھیا، تے انہاں دے کفن چ نا بڑا خوبصورت سفید رنگ دا ایک پرندہ آ کے وڑ گیا۔ ساتھیاں نے انتظار کیتا بھی نکلدا چلو دفن کرنے، ادھا گھنٹہ انتظار کرو، نکلے ہی نہ، اوویں ہی پھڑ کے نہ دفن کیتا ہے، مٹی پہ جاندی ہے، قبر مکمل ہو جاندی ہے، دعا لگے نے کرن تے قبر دے سرانے والوں آواز آوندی ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے اصل موت تے دنیا تو جائے تینو VVIP پروٹوکول دیتا جائے۔ وہ کدی موت ہے دنیا تو جائیں تو لوگ بھی لانتا پان۔ عربی دا ایک شاعر آندہ ہے جی صاحب، وَلَدَتْكَ أُمُّكَ يَبْنَ آدَمَ بَاقِيًا وَالنَّاسُ حَوْلَكَ يَضْحَكُونَ سُرُورًا۔ اے ابن آدم، جدو تیری ماں نے تینو جنم دیتا نا، تو رونا سین تے تیرے رشتہ دار ہس دے ہن۔ اللہ نے بھتیجا دیتا ہے، بیٹا دیتا ہے، پوتا دیتا ہے، نواسا دیتا ہے، پانجا دیتا ہے، تینو مبارک ہوئے۔ لوگ مٹھیائیاں کھا رہے نے، کھوائیاں جا رہے ہیں، لوگ ہی ہس دے نے، تو رونا ہے۔ فَعَمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا فِي يَوْمِ مَوْتِكَ ضَاحِكًا مَسْرُورًا۔ ایویں دے عمل، ایویں دا کردار، ایویں دی گفتار پیدا کر کے ٹر جا، جدو تو دنیا تو جائیں تینو گلیاں دے کاکھ وی رون، ایتھوں دی محمد دا غلام ننگیا سی۔ اصل زندگی اے زندگی جے کہ تو دنیا تو جائیں ہر آخر روئے تے تو اپنے عملان دی وجہ تو اللہ دے دربار چاہتا ہوئے۔ اے زندگی اے نہ ہوئے کہ تو دنیا تو جائیں لوکی مسلح وشا کے نفل پڑھ دینا، اللہ تیرا شکر ہے بندہ مغرولت ہے۔ ایسا بھی ہوندہ ہے نا، کئی بندے مردے نے لوگ نفل پڑھتے نے تے کئی بندے مردے نے ہر آخر رون دی ہے۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، انہاں نو 3 بادشاہاں نے مارے ہے، تے کوڑے کھاندے نے تے کوڑے مارن والے تھک جاندے نے تے کھان والا نہیں تھکدا۔ تے گل ایک ہی ہے کہ قرآن اللہ دی مخلوق ہے۔ امام صاحب کوڑے کھا کھا کے آندے نے، القرآن کلام اللہ، پتا جے ایک کوڑا ویکھن واسطے
حضرت امام بخاری رحمت اللہ علیہ بخارے چو چل کے بغداد پہنچے، جس کوڑے نہ احمد ابن حنبل نو مار پیندی رہی ہے، میں وہ کوڑا تے ویکھ کے آواں۔ جدو آن کے میرے بخاری نے کوڑا ویکھیا تے چیخاں نکل گئیاں، فرمان لگے کوڑا کسے ہاتھی تے برسدا تے او بھی مر جاندا۔ حضرت امام احمد ابن حنبل نو وقت دا بادشاہ آندا ہے، اوے مولوی تو زد تو باز نہیں آندا، تیری اے وقت اے تیری قدر ہے، تینوں کوئی چھڑان بھی نہیں آندا۔ امام صاحب ایسرا تان منہ کر کے آندے نے، اوے بادشاہ وقت سن لے، تیری میری عظمت تے قدر دا پتہ او دن لگے گا جدن جنازے اٹھن گے۔ بغداد دا بادشاہ مرد ہے، او دی چار پائی بغداد دے چوک چ پئی ہے تے کوئی کندہ دین والا ہی کوئی نہیں، تے میرے احمد ابن حنبل دا جنازہ اٹھدا ہے۔ 20 لاکھ بندے نے جنازے دے اندر شرکت کی تھی ہے۔ جدو کوئی میڈیا نہیں، کوئی نیٹ نہیں، کوئی فیس بک نہیں، کوئی اخبار نہیں، کوئی ٹی وی نہیں، 20 لاکھ بندے نے، حافظ ابن کثیر لکھتے نے 25 تو 30 ہزار یہودی عیسائی امام دا جنازہ دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ تے جدو جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے نا، اے ہی کردار آواز آئی، انہوں تے میں معاف کاری چھڑیا، جنہ آج دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑیا۔ میرے بھائیو اصل زندگی ہے وے، تے موت تے تینوں تعارف اپنا کران ڈئی ہے، ایویں بھلیا پھرنا ہے تے دنیا دے پیچھے لگ گیا، موت نو پلا بیٹھے ہیں، قبر تے حشر نو پلا بیٹھے ہیں۔ موت کی آندی ہے، موت نام ہے کہندے میرا تے جس گر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ تے گل سن لو، رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے، میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے۔ فیصلہ بادیو، موسیٰ جے پیغمبر میں تھوں ایک پل مولت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی۔ اے شطرنج حیاتی والی، اے شطرنج حیاتی والی تے لگ دیئے بہت پیاری، اوے کھیڑ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری، دور گیاں تے وچھڑ گیاں دی تانگ نہیں دلاں تو جاندی، ہتھی جنہاں نوں دفن کر لئیے تے مکیے آس دلاں دی۔ اللہ اللہ حق اللہ۔ میرے بھائی موت ایک اٹل فیصلہ ہے، قرآن کی آمد ہے، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ پاج لے اینما تکون یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اب بند کمرے شیشے دے محلات بنا لے، اپنا ملک چھڑ کے دوجے ملک چلا جا، اپنا شہر چھڑ کے دوجے شہر چلا جا، جیڑا وقت مقرر ہے تے جیڑی جگہ مقرر ہے اللہ نے تینوں اتھے لے جانا ہے تے اوتھے تیری روح قبض ہو جانی ہے۔ ایک لمحہ ایک منٹ سکنٹ دا بھی ہیر پھیر نہیں ہونا۔ کئی بندے نہیں آندے ایتھے ہن میرے کو بیٹھا سی، میرے نال چاہ پیتی سو یار، روٹی کھادی سو، میرے کو روز ہوندا سی، فوت بھی ہو، میں مندا ہی نہیں۔
تیری عقل منے نہ منے رب نے منوا لینا ہے. اور بولو رب نے. ادھروں روح نکلی ہے تے پتر کی آندے نے ابیراں دی گھڑی بھی لا لو بھائی. یہ کون کہہ رہے نہیں جنہ واسطے تو بیٹیاں دے حق مار کے نہیں جنہاں نو دیتے بول دے نہیں. جنہ واسطے بھراواں دے حق نہیں مارتا رہا, جنہ واسطے پراپرٹی تے جائیداداں دے قبضے نہیں کرتا رہا, جنہ واسطے یتیماں دا حق نہیں ماریا, وہ کہندے نے ہاں دے نے ابیراں دے کپڑے اوویں نہیں لیندے کینچیاں نہ کٹ کے لا لو. انہاں کینچیاں نہ کٹ کے بھی لا لینے. تے پھر یہ بھی نہیں کہ تیرے تے 2 لوٹے پانی دی پاس. ہاں مولویاں دا پتہ کرو ساڈے ابے نوں نوائی دے, انہاں دے نوانا بھی آپ نہیں ہو. جنہاں دے مان کی تھے وہ دنیا دے اندر انسان کنا خوش قسمت ہے کہ جدا بیٹا گسلتا ہے باپ دی 4 پائی اگے رکھ کے جنازہ پڑھا ہے. یہ تو وڈا خوش قسمت انسان کائنات چ کوئی نہیں. ہن تے ساڈیاں اولاداں نوں جنازے دیاں دعاواں بھی نہیں آوندیاں, انہاں پڑھانا گھٹا ہے ساڈا جنازہ. اگلے دن ایک ڈاکٹر فوت ہویا MBBS 4000 روپیہ چیک کرن دی فیس لیندا سی. $15-16 بندے لیندا سی فیس. مر گیا اگو بیٹا ایک کوئی وہ بھی ڈاکٹر تے بیٹا ہن پیو دی 4 پائی دے کھلو کے کی آندا پیا نالے روئی جاندا تے آندا ابا دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گیا جنازے دی دعا یاد ہی نہیں کرائی. وہ کنا خوش قسمت انسان ہے جدا بیٹا جنازہ پڑھائے. بیٹا فیصلہ بادیو ایک بیٹا ایویں دا بنا جو کہ جڑا تھوڑے مرن تو بعد تھوڑی قبر تے دعا کرے تھوڑا جنازہ پڑھائے. عرش تو آواز آؤندی ہے جیڑا درد تیرے بیٹے تے دل چاہ سکتا ہے وہ کسے مولوی تے دل چ نہیں آ سکتا. میرے ابا جی فوت ہوئے نا تے میں اپنے استاداں نوں کہا استاد جی تو ہی جنازہ پڑھانا. کہنے لگے تینوں کدے واسطے پڑھایا تو پڑھا, تینوں کدے واسطے پڑھایا. میں کہا نہیں استاد جی تو ہی میرے استاد ہو بزرگ ہو, تو ہی پیچھے کھلو میں آگے کھلو, میں تے ادبا نہیں گل کہہ رہے. بہرحال انہوں نے منو کیا تو آپ پڑھایا, میں پڑھایا نا جنازہ تے میرے کو دعا ہی نہ پڑھی جائے. انیاں چیخاں مار کے میں رویا تے بعد چ میرے استاداں نے منو کی کیا انہوں نے کہا پتر ہے جڑا درد تیرے دل چ ہی ہے میرے دل چ نہیں سی ہونا. فیصلہ بادیو اپنے بچیاں نو خدا را قرآن دے حافظ دین دے عالم بنا جاؤ, کم از کم تھوڑے مرن تو بعد تھوڑے جنازے تے پڑھا لینا. دنیا تو چلا گیا ہو کے مجبور آخر تختے تے پایا اتار لو کپڑے اے دے آنکھ سنایا اے کسے بھی دل اندر رحم نہیں آیا اے پاڑن پوشاک تھاؤں تھائیں پھر دیکھ کے گسل گل وچ کفنی چاپائی آ لے اوے ویرا تیری ایہوئی کمائی آ چھڑ دیتا تینو اج پہنا تے پائی آ کسے بھی ساتھ دیتا نہیں. میں تے کپڑے دیاں ملان دے مالک بھی ویکھے جنہاں نو جان لگیا کفن بھی نہیں ملیا. وہ بول دے نہیں کپڑے دیاں دکاناں دے مالک گئے نہ کفن ملیا نہ قبر ملی. کفن بھی نصیبہ نہ ملدا قبر بھی نصیبہ نہ ملدی. کفن چ بھی شک کے قبر چ بھی شک کے موت برحق کے. ضیاء الحق دنیا تو گیا 11 سال حکومت کی تھی, صدر رہا جرنیل رہا, جان لگیا قبر بھی نہیں ملی کفن بھی نہیں ملیا. ٹوپی پھڑ کے ایک اسلام آباد نپی ہے بھیا ضیاء الحق صاحب دی ہے اوقات کی یا کدی سوچی ماں دی ہندیر کوٹری چو دنیا تے آیا تے ہتھوں پیروں کھالی تے لکوں گلوں تے جدوں قبر دی ہندیر کوٹری چ جانا ہی ہتھوں پیروں تے لکوں گلوں اے ہی آ تے نیرگاہ دا چکیا جے نہ کہے دا پلاٹ چھڑنا ہے نہ دکان چھڑنا ہے نہ مکان چھڑنا ہے. بھیناں دے حق ماری جانا ہے, بیٹیاں دے حق ماری جانا ہے, بھراواں دے حق ماری جانا ہے, یتیماں دے حق کھائی جانا ہے. ظالماں دنیا چ کٹھا کر کے تو جانا ہے, اولاد تیری نے یشی کرنی ہے صاحب تو دینا ہے. میں اگلے دن طریق الخلفاء عربی امام سیوطی دی پڑھ رہا سا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں 8 سال تو بعد
حضرت عمر نو ویکھیا تے پسینہ صاف کرن رہے ہیں خواب چ. میں کہا عمر پسینہ کیسا ہے؟ فرمایا عبداللہ اج اپنی خلافت دا حساب دے کے فارغ ہویا. اج یہ کون کہہ رہے ہیں؟ جنہوں نبی نے زبان نبوت چو جنتی آکھیا، جنہوں کئی دفعہ جنتی کیا. عمر میں جنت چ محل ویکھیا ہے بڑا خوبصورت، تے او دے اندر ایک بی بی وضو پہ کر دی. میں پوچھا جبریل کون ہے؟ سنیا حور عمر دا انتظار کر رہی ہے. اللہ اکبر. یہ لوگ کہن رہے ہیں کہ آج حساب دے کے فارغ. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک تن کے، اج قبرانو لے چلے تینو جاجی بن کے. اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے. وہ سمجھ آؤں رہی جی کوئی؟ اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے. گل بڑی با کمال. لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی. تیری اے اوقات نو پہچان لے. او بولو کی اوقات ہے ساڑی یہی ہے نا. تے جڑا مال کٹھا کیتے تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں، مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں. کفن دی چٹی جئی سگات نو پہچان لے. وہ پتہ ہی دو گا کپڑا بھی لبنا ہی کہ نہیں. یہ بھی نہیں آندے کفن نو جیب لا کے نا تے حاجی صاحب دا مال وچ پا دیو قبر چ کم آئے گا. جیب کتھوں لگنی ہے؟ نہ سین بھی نہیں مارنی. بول دے نہیں. کدی کفن نو سین وجی ویکھی جے؟ درمیان جو کینچی وجدی ہے ادھا ٹوٹا تھلے تے ادھا اتے. یہ بھی تیرا جسم ٹکھن واسطے، ورنہ جاننا تو ننگا ہی ہے پیا. تیرا کجن کج کے بھیجیا جا رہے ہیں. اللہ اکبر. اللہ تیرے پیچھوں تینو کسے یاد بھی نہیں کرنا، تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا. موت دی انوکھی جئی واردات نو پہچان لے. بندے آ تو اپنی اے اوقات ساڑی سارے دی. میرے بھائیو دنیا تو چلے گئے، بندہ مر گیا، ہن جلدی کرو. اینے وجہ جنازہ لے کے قبرستان نو ٹر پے. جنازہ پڑھایا تے میں تے کہنا ہونا مرنا بھی اہل حدیث دا تے جینا بھی. جویں دا جنازہ تھوڑے علماء پڑھان دے جے روئے زمین تے کونی جی پڑھان دا. بول دے نہیں. کئی بندے ساڑھے پیچھے جنازہ پڑھ کے اہل حدیث ہو جاندے ہیں. صحیح گل. نبی علیہ السلام نے ایک جنازے چینیاں دعاواں پڑھیاں دوجا صحابی آندا کاش دی جگہ تے اج میت میری ہوندی. اینیاں دعا اللہ دے فضل نہ ساڑھے علماء جڑے نے جنازہ پڑھان دا حق ادا کر دیندے نے. دوجے پاسے تے سکینٹاں جی پڑھایا جاندہ. سکینٹاں جی صحیح گل. سکینٹاں انہوں نے بھی کونی جی پتا. ایک جگہ تے میں گیا نا، وہ بندے حدیث ہوئے تو انہوں دی والدہ فوت ہو گئی. اسائی والد قریب ایک پنڈ ہے تو اتھے جاندے انہوں پیر نے نا موڈے دے چٹا پرنا رکھیا تے پگ بنی تے تحمد تے انہیں کرتا پایا تے انہوں نے کہا جی پیر صاحب جنازہ پڑھان گے. وہ جڑے میت دے منڈے سن دا خام کہنے لگے نہیں یہاں پسروری صاحب نو بلایا. انہوں نے کہا نہیں یہ بھابی ہے دے پیچھے ساڑی نہیں ہوندی. نالوں دے دو کو مولوی رلے.
میں کیا ہوں انہوں نے میں کیا میری تھوڑے پیچھے نہیں ہوندی اتنے لڑائی ہو جانی. میں وہ پیر نو کیا میں جی تساں جنازہ پڑھانا؟ جی میں پڑھا. میں جی جنازے دیاں دعاواں منو سناؤ نا. آخر تساں جنازہ پڑھانا ہے تے جنازے دیاں دعاواں منو سناؤ. تسی پڑھاؤ میں مگر پڑھنا. وہ پیر میرے ہل ایویں ویکھے جویں آفری مجھ کتابے ہل ویندی ہے. میں کہا پیر صاحب تسی جنازہ پڑھانا آئے ہو تے مینوں جنازے دیاں دعاواں سناؤ. پیر دی پھوک نکل گئی. جڑا مولوی ٹپدا سی میں تو سنا بھائی تو سنا میں تیرے مگر پڑھنا. وہ بھی چپ ہو گیا. میں کیا ہوں تسی میرے مگر پڑھو میں تھانوں سنانا. وہ پھس گئے. انہوں نے پھر پڑھنا پیا بھی ہوں ہی اتوں نکلے تو چھتر پینے. تو سویرے مولوی نے سپیکر کھول کے کہا جنہیں وہابی مولوی دے پیچھے چکل جنازہ پڑھیا وہ نکاح ٹوٹ گیا. مینوں ایک بندے نے سویرے سویرے فون کیا یہ مولوی تے سویرے درس چاہ کے میں ہوں مولوی نے پوچھ تو کتنے پڑھیا؟ انہیں بھی تو اتھے ہی پڑھیا. مرنا بھی اہل حدیث تھا. اچھی بولو جینا بھی اہل حدیث تھا. الحمدللہ جنازہ پڑھایا گیا. یہ تو فاتحہ نہیں پڑھن دے. جدو زندہ ہوندہ ہے انہوں پیچھے اگے پیچھے نہیں پڑھن دیں دے. جدو مر جاندہ ہے اگے رکھ کے نہیں پڑھن. اب مولوی تقی عثمانی نے اپنے پڑھا دا جنازہ پڑھایا فاتحہ پڑھی. لوگ کی کہنے لگے مولوی صاحب یہی کیتا ہے اے نہ پڑھن نالو پڑھنی افضل ہے. تو انہیں کہا ساری زندگی ساڑھے ہمیں پڑھان دے رہے ہو. زمین دی ترتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے. اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے کر کر قبر ہونی سی. اور دنیا کائنات دے اندر حدیث دے ذخیرے چو ایک حدیث ایسی لے آؤ جدی سند آمینہ دے لال تک پہنچ دی ہوئے اہل حدیث تک پہنچی ہے. اہل حدیث ہو دیتے عمل نہ کردہ ہوئے. ایک حدیث لے آؤ رب کبریات ہی قسم کھار کے کہنا ایک حدیث دے وچ 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام میں دیاں گا. جاؤ لے آؤ صرف ایک حدیث لے کے آؤ. اور اہل حدیث تے چھوٹی تو چھوٹی حدیث تے بھی عمل کرتا ہے. رکوع تو بعد کی پڑھنے ہیں ربنا ولک حدیث چھوٹی جی. ایک صحابی نے پیچھو آن کے پڑھے نا ایک کلمے تو آقا نے فرمایا جو تو کلمے پڑھنا سے نہ پیا میں اپنی آنکھاں نہ ویکھے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا سواب لکھن آئے نے. تے آج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دی مسیتیں نے. ساڑھے تو علاوہ ہے دعا پڑھ دے ہی کو نہیں. کیوں آجی تاورمان صاحب ساڑھے تو علاوہ دعا اور ساڑھے نکے نکے بچیاں نو بھی ہوندی ہے کئیاں مولویاں نو بھی نہیں ہوندی. ایک منو کہنے لگا 39 فرشتے بکھاؤ تے صحیح. میں کیا پہلو اکھ لے کے آ پھر ویکھی تے دوجے نمبر تے مسلک اہل حدیث ہون میں 39 فرشتے اپنی آنکھاں نہ اتر دے ویکھ بھی لواں منو فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. جدوں میرے محبوب نے فرما دیتا ہے ہاں جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک ساجدہ ہی نہیں. آؤ تے صحیح ساڑھے قریب آؤ. زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر جراباں تے مسا کون کردہ بولو اس حدیث تے عمل کون کردہ. زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر دوری اذان کون کہندہ. زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے ایک وطر زمین دی ترتی تے کون پڑھدا. حضرت امیر معاویہ نے پوری زندگی ایک وطر پڑھا. حضرت عثمان نے حضرت ابو موسیٰ عذری نے حضرت ایوب انصاری نے. زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے ہائے کاری تکبیر کون کہندا وہ بول دے نہیں. پھر 2 نمازہ سفر چ کٹھیاں کون کردا. اہل حدیث نہ ہوندے منا مزدلفہ عرفات چ دوگانہ کون پڑھدا. کئی تے اوتھے جا کے بھی پوری پڑھ دے نے.
نبی علیہ السلام نے سچ فرمایا سی ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے. جڑا اس وقت حدیث تے عمل کرے گا اللہ انہاں لوگاں نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. وہ چھوٹی گل ہے. اہل حدیثو تسی خوش نصیب لوگ. قبر دے اندر چلا گیا ہے انسان. ٹائم ہو گیا میرا خیال کے ہاں. قبر دے اندر چلا گیا. آخری بات سن لو. قبر پکار پکار کے یاد کر دیئے. آندھی انا بیت الظلمہ میں تنہائی دا گڑاواں. انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا کاراں. منو ایک حدیث اور یاد آئی سن لو شاید تو سنی نہ ہوئے. جدو بندہ 3 بک مٹی دے پاندا نا اپنے بھائی تے جگاں دے پیر فرماندے نے قیامت نو اے بندہ آئے گا یہ دی کوئی نیکی نہیں لبے گی. اللہ پاک کہن گے میرے فرشتیو وہ بک مٹی دی لے کے آؤ نا جیڑی اپنے مسلمان بھائی تے اس بندے نے پائی سی. یہ دی زندگی دے گناہ ایک پاسے رکھ دیو بک مٹی دی ایک پلڑے چ رکھ دیو. اے جیڑی بک مٹی دی نہیں پاندے بھائی اپنے مسلمان بھائی دے. فرمایا بک مٹی دا وزن زیادہ ہوئے گا تیریاں گناہاں دا وزن ہلکا ہوئے گا. اے جڑی مسلمان بھائی تے بک مٹی دی پائی ہے نا اے بک مٹی دی تینوں جنت چ لے جائے گی. یہ کوئی چھوٹا عمل نہیں. مسلمان بھائی نو غسل دینا کوئی چھوٹا عمل نہیں. کدی وقت آیا انشاءاللہ پھر دے تے گفتگو ہوئے گی. پہ غسل دینا مسلمان بھائی نو مٹی پانا قبر چ اتارنا کنا بڑا عمل. انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا کاراں. بے نماز قبر چ جاندا ہے. آسمان تو منکر نکیر آوندے نے پوچھدے نے من ربوں کا تیرا رب کون ہے. من نبیوں کا تیرا نبی کون ہے. ماں دینوں کا تیرا دین کیڑا ہے. آندا ہا ہا لادری مینوں تے پتہ ہی نہیں. اتو آواز آوندی ہے ان کذب عبدی میرے بندے نے جھوٹ بولیا. فافرشوہ من النار والبسوہ من النار. ایدی قبر دے اندر اللہ اکبر بستر آگ دا لگا دیو. ایدی قبر دے اندر جہنم دا دروازہ کھول دیو. جہنم دی آگ دا لباس پہنا دیو. 99 سپ ایدے تے مسلط کر دیتے جاندے نے. ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا. اور قبر دے سپ تے دور نے قبر دے ٹھوئے بھی بڑے زریلے نے. ٹھوئے انا بیت الظلمہ میں تنہا میں نیرے دا کارا. تے قبر کی آندھی ہے قبر دا سن لو آندھی ہے میں جو گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں. میں وچ خرچ نہیں تو باجوں خرچ نہ آویں. دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا. میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا. میں وچ سپ اٹھویں زہری بن تریاک نہ آویں. یاراں آکھیا اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں. حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پہچانو. دکھ وچ دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو. دیون مال اللہ دے کارن خرچ قبر دا پائی. پڑھن نماز تہجد راتی دیوے او روشنائی. فرش قبر دا بدیاں چھوڑو نیک عمال کماؤ. چھوڑن شرک چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ. میرے بھائیو سارے اتھے چھڑ کے آ جانا ہے.
کسی نہیں کہنا مینوں میرے بھرا دی جگہ تے لمیاں پا دیو، پتر نہیں کہنا پیو دی جگہ تے مینوں پا دیو۔ جدو جانا ہے حضرت عثمان ورگے بھی قبر دے حالات سن کے تے چیخاں نکل جاندیاں سن۔ پھر انشاءاللہ کدی جمعہ آیا تے پھر انشاءاللہ قبر دے حالات تے قبر دے وچوں کس طرح اٹھایا جانا ہے اے حالات انشاءاللہ میں بیان کراں گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا